اج دے اکٹھ دے وچ شرکت کرن والے تمام اچیچیاں پروہنیاں نوں خوش آمدید آکھدے آں۔ اج دا ایہہ پروگرام کوک، پاکستان کوک دے زیر اہتمام نمس کالج تے اج دے پروگرام دے وچ گل بات کرن گے راہِ مدینہ دے مصنف نیں۔ ایہہ اوہ کتاب اے جیہدے وچ پنجابی صوفی شعراء دی 1000 سالہ تاریخ جیہدے وچ درج کیتی گئی اے، اوہدا پہلا حصہ اساں اس پروگرام دے ذریعے مکمل کیتا اے۔ سب توں پہلے اساں ایتھے پروگرام کیتا اسے موضوع تے حضرت بابا فرید الدین گنج شکر رحمۃ اللہ علیہ دے سیاسی تے سماجی افکار۔ ایہہ ساری تاریخ 1188 توں لے کے 1937 تک دی اے۔ اس توں بعد دوسرے بزرگ سن حضرت شاہ حسین لاہوری المعروف مادھو لال حسین رحمۃ اللہ علیہ، فیر حضرت شیخ سلطان باہو رحمۃ اللہ علیہ، حضرت سید علی حیدر ملتانی رحمۃ اللہ علیہ، حضرت پیر سید بلھے شاہ رحمۃ اللہ علیہ، حضرت پیر سید وارث شاہ رحمۃ اللہ علیہ، حضرت سید محمد ہاشم شاہ رحمۃ اللہ علیہ، حضرت میاں محمد بخش رحمۃ اللہ علیہ، حضرت خواجہ غلام فرید رحمۃ اللہ علیہ، حضرت مولوی غلام رسول عالم پوری رحمۃ اللہ علیہ، تے اج دی اوہ ہستی جنہاں تے پروگرام کیتا جا رہیا اے، حضرت پیر سید مہر علی شاہ رحمۃ اللہ علیہ، اوہناں دے سیاسی تے سماجی افکار۔ ایہہ اوہ تاریخ اے جیہدے وچ حریت، آزادی دا پیغام اے، لیکن پنجابی زبان دے نال ایہہ دھراؤ کیتا گیا کہ اج مطالعہ پاکستان دیاں جنیاں وی کتاباں تسی پڑھو گے، اوہناں دے وچ تہانوں ایہناں بزرگاں دا ناں نہیں نظر آئے گا۔ کہ پنجاب دے رہن والے باسی کردے نظر نہیں آؤندے۔ اس توں وڈا دھوکا اوہناں سٹوڈنٹس they نال کی ہو سکدا اے کہ اوہناں نوں تاریخ ای غلط پڑھائی جا رہی اے۔ ایسے لوکاں دے ناں نیں جنہاں نے تحریک پاکستان دے وچ کوئی کردار، کورس ترتیب دین والے لوکاں نے اوہناں دے ناں بڑے وڈے لکھے نیں، تے جنہاں لوکاں نے بڑا اہم کردار ادا کیتا۔ تے اج دا پروگرام اس سوہنے رب دے ناں نال شروع کرنے آں جیہڑا ساڈیاں لجاں رکھن والا اے، جیہڑا لجپالاں دا لجپال اے۔ تے کسے نے آکھیا اے، سوچ میری دے چرخے کتیاں، کچیاں کچیاں تنداں۔ سوچ میری دے چرخے کتیاں، کچیاں کچیاں تنداں۔ میریاں سرتاں، سوجھاں، سمجھاں، سب کمزور کمنداں۔ بندہ کی اس قدرت والے رب دیاں رمزاں جانے، بندہ کی اس قدرت والے رب دیاں رمزاں جانے، اک اک بیج دی کوٹھی اندر لکھ پڑوپی دانے۔ نہ اوہ سوویں، نہ ہنگلاوے، تے جگ جگ خواباں ونڈے۔ کنڈے نوں جے حکم کرے تے اوہ خوشبوواں ونڈے۔ اوہ قائم دائم داتا، اسیں فقیر نمانے، اوسے دی درگاہوں انور۔ تلاوت قرآن محمد ثقلین بھٹی صاحب۔